اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہیں دوستو؟ امید کرتا ہوں میرے تمام دوست خیر سے ہوں گے۔ دوستو میں آپ کا بھائی شوکت شاہ اور تسی ویک رہے ہیں شوکت گوڈ فارم یوٹیوب چینل۔ تو دوستو آج ماشاءاللہ بہت ہی پیاری چیزیں لے کے حاضر ہوئے ہیں، جنہوں دے وچ ماشاءاللہ دو پٹھا نے اور ایک بریڈر، ماشاءاللہ اے ون کوالٹی دے ماشاءاللہ جانور نے۔ ویڈیو لاسٹ تک دیکھنی ہے انشاءاللہ تسلی نال، تین جانور دوستوں چیک کرنے ہیں تو یہاں کی قیمت بھی دسنے تو عمرہ بھی۔ ویڈیو اینڈ تک، ویڈیو شروع کرنے پہلے ساری چھوٹی جی گزارش ہے کہ جی نا دوست ہج تک سارے چینل کو سبسکرائب نہیں کیتا، سارے چینل کو سبسکرائب کرنے نال گھنٹی بھی دبا دیں تاکہ اس طرح کی ہر آنے والی نئی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچتا رہے۔ تو دوست چل کے ویڈیو شروع کرنے ہیں تو دوستوں بھی نظر ریٹ بھی دسنے ہیں۔ دوستوں پہلے نمبر تے ماشاءاللہ دوویں براؤن ہے، ماشاءاللہ ایک کلر دی ہیں، ناگرا مکھی چین کراس ماشاءاللہ پٹھا نے۔ پہلا نمبر پٹھا چیک کرنے، اس تو بعد بریڈر چیک کرنے ہیں، اے ماشاءاللہ دی کوالٹی چیک کریں، بالکل طوطا فیس۔ دوستو شوکت بھائی جدو بھی مال تن لے کے آندا انشاءاللہ صاف ستھرا اور ایک نمبر جانور لے کے حاضر ہوندا۔ اے ماشاءاللہ نکوڑا چیک کریں، بالکل سفید اکاں۔ یہ تو جالر چیک کریں، ماشاءاللہ کان چوڑا اور چھوٹا سنگ اور بیٹھواں سنگھ، ماشاءاللہ چپٹے سنگا دے وچ نکوڑا چیک کر سکدے اس پٹھ دا، ماشاءاللہ بہترین اور بریک جلد دے وچ دی جلد چیک کر سکتے ہیں، بالکل ملائم جلد دی ماشاءاللہ پٹھ ہے۔ یہ دوستو دو بہنوں نے، دوسری بھی چیک کرنے ہیں، باقی تو ماشاءاللہ نکوڑا اس پٹھ دا چیک کر سکتے ہیں، بہترین ماشاءاللہ لاجواب سیدھے پونچھل دی چنگی کھڑائی لمبائی اور موٹی پیروں دے وچ ماشاءاللہ۔ یہ دوستو آ گئے پہلے نمبر تے پٹھ تو چیک کرا، دوسرے نمبر چیک کرنے ہیں۔ یہ دوستو آ گیا دوسرے نمبر تے پٹھ ہے، دوستو پہلے اور دوسرے نمبر دوویں بہنوں نے تو چیک کر سکتے ہیں، ماشاءاللہ براؤن کلر میں چنگی سیدھی پونچھل دے وچ اور ماشاءاللہ انہاں دے بریکیاں چیک کریں، نکوڑا فیس بہترین یہ چیک کریں، پہلا دوستوں انہاں دی نکوڑا چیک کریں، اکھ ماشاءاللہ چیک کریں، بہترین سفید اکھ دے وچ تے ماشاءاللہ سفید اکھاں دے وچ، بالکل سفید اکھاں دے چنگے نکوڑے دے وچ یہ چیک کریں، چھوٹا سنگھ کاناں دی لمبائی چوڑائی چیک کر سکتے ہیں، تو بریک ماشاءاللہ جلد دے وچ نے، بالکل اے ویکھو ماشاءاللہ ریشم وانگو اے ماشاءاللہ پٹھا نے، باقی کوالٹی لمبائی کھڑائی تسی آپ ہی چیک کر سکتے ہیں ماشاءاللہ، تو ماشاءاللہ بہترین چیز ہے۔ تو دوستوں ریٹ بھی انشاءاللہ مناسب ہی لے سو، زیادہ ریٹ بھی انہاں پٹھاں دا جوڑی دا نہیں ہے۔ تو دوستوں بریڈر چیک کرنے ہیں تو اس تو بعد انہاں دا ریٹ بھی دسنا، دوستوں بریڈر چیک کرا دینے، ماشاءاللہ بہت ہی پیارا اور ٹاپ کلاس دا دوستو۔ یہ دوستو ماں پیو بھی ویکھو ہے، یہ نے کہ گارنٹی شدہ جانور ہے، سیدھے پونچھل دے وچ ماشاءاللہ۔ یہ تو نکوڑا فیس بھی چیک کرنے، پیور پیلا مکھی چینا جس نو آکھدے نے کہ بریڈر، ماشاءاللہ چیک کریں، بریک چینا اور چنگے نکوڑے جالر دے وچ نکوڑا چیک کریں، ماشاءاللہ پنج مہینے دا دوستو بچہ ہے، یہ چیک کریں، باندھ متھے دا دوستو، یہ آکھدے نے اصل بریڈرنگ واسطے زبردست، اور چھوٹا سنگ بیٹھواں سنگ بالکل کھوتی دے وچ انشاءاللہ سنگا سی، زیادہ اچا گیا، گارنٹی شدہ اپنا جانور ہے۔ یہ نک چیک کریں، بالکل سفید اکھاں دے وچ ماشاءاللہ، تے ایدی کوالٹی تسی آپ ہی چیک کر سکدے، نکوڑا بالکل طوطا فیس ماشاءاللہ، گارنٹی شدہ جانور، بالکل بریک جلد دا بچہ ہے ماشاءاللہ، پیور پیلا مکھی چینا ہے، ایدی کوالٹی چیک کریں ماشاءاللہ، بہت ہی پیارا جانور ہے، تسی ایدی لمبائی کھڑائی تسی آپ ہی چیک کر سکدے نے ماشاءاللہ، چنگا طوطے فیس دے وچ، ڈبل ہڈی دے وچ ماشاءاللہ بچہ تسی چیک کریں۔ تو دوستوں نے ریٹ بھی دستے جا بھی ہے، دو پٹھوں کا بھی جڑے پہلے نمبر تو پٹھا چیک کرائے ماشاءاللہ بہت ہی زبردست ہیں، انہوں کا ریٹ بھی دستے جائیے، بالکل مناسب ہے۔ تو دوستوں نے پٹھوں کا ریٹ بھی دستے جا بھی ہے ماشاءاللہ، پٹھا بھی بالکل طوطے فیس سفید اکھاں اور بریڈر بھی ماشاءاللہ لاجواب ہے۔ تو دوستوں انہوں کی قیمت دستے جائے بالکل مناسب ہے، کوئی بھی اگر جوڑی پٹھوں کی خریدنا چاہے، کوئی 50 نہیں کوئی 45 نہیں دوستو، فائنل ریٹ ہے 36,000 روپے دے، 18 ہزار دے۔ اگر دوستو پہلا نمبر والے کا پٹھ لے سو تو دوستو 20,000 روپے دے وچ ہو جاسی، اے تو پہلا دس دے وی۔ تو دوستو ہن بریڈر دا ریٹ دستے جا وی بالکل مناسب ہے۔ تو دوستو اگر اس طرح دا بریڈر ایک نمبر بریڈر اگر منڈیا تو ریٹ پوچھا جاوے اس بچے دا تو دوستو 60,000 مانگ لیندے دوستو، لیکن شوکت بھائی دا بالکل ہی ریٹ مناسب ہے، کوئی زیادہ نہیں ہے، 42,000 روپیہ، 40 تے 2 42,000 دا۔ اگر کوئی پہلا بھائی رابطہ کر سی انشاءاللہ تو کمی پیشی بھی ہو جاسی، فائنل 40,000 دلا دے سو، زیادہ بحث لوگ کرنی نہیں بھائی۔ تو باقی دوستو رابطہ نمبر اپنا سکرین تے چل رہا، رابطہ کر کے تسی یہ خرید سکدے نے، کارگو آل پاکستان دے وچ اپنے کو موجود ہے۔ تو دوستو آج دی ویڈیو اتنا تک، اگر ویڈیو اچھی لگے تو لائک کرنا ہے اور چینل کو سبسکرائب کرنا ہے اور کمنٹ کر کے دسنا کہ آج دی ویڈیو کیسے لگی اور آج دے جانور کیسے لگے ہیں۔ تب تک ہم دوستوں سے اجازت چاہتے ہیں، اللہ حافظ۔